ایدوں ویکھو بھئی حالات ساڈے تھیں دی، بھئی جو کجھ آہندا میٹر ہکے کاتے، بھئی جیڑھا بال لگے ہتھ لاوے۔ اے وی اج جیڑھا ہے نا مینوں واپڈا کمپلین کرنی پوندی ہے۔ ہک، دوئے، ترے، چار، پنج، چھ، ست، اٹھ تے نو۔ ہک ہور چلاؤ، ادھا ہتھ پورے کرو۔ ہیں؟ مک جانے آں بھئی، انہاں ساڈی البت منٹ چھڈی بس۔ کھمبا اتھے کوئی نہیں دسیندا، جو کجھ آہندا میٹر ہی دسیندا پیا۔ ہیں؟ شالا بندہ موٹا ہے۔ بہت بھاری۔ لمبردار۔ او بسم اللہ، لمبردار جی آؤ، تشریف لے کے آؤ۔ جاوید ودا؟ ہاں، ہنے ہنے آئے نیں اگے اگے ہی۔ اسی وی انہاں دے پچھے پچھے آ گئے۔ آ جاؤ۔ بوہا تھوڑا وڈا کھولو نا، میتھوں وڑینا کوئی۔ اوئے نہیں، سائیڈ توں ہو کے لنگھ آؤ۔ لمبردار جی، گل تے سنو۔ میں ساڈی وجہ توں ویاہ کیتا تے تسی اگے بھجے جاندے، انے دناں بعد تسی آئے ہو میرے گھر۔ ساڈی وجہ توں ویاہ کیتا؟ ہور کیہدی وجہ توں کیتا؟ تیری گل دا میں مطلب نہیں سمجھیا۔ میں تہاڈی وجہ توں کیتا کہ تسی لمبردار ہو ساڈے، تہاڈی مرضی دے واسطے کیتا اگوں ویاہ، تے تسی اگوں انے دناں بعد آئے، تہانوں ساڈا کوئی خیال نہیں ہوندا۔ تہاڈا ہی تاں خیال ہے تے میں آیا، لیکن جیہڑے تیرے ذہن دی گل ہے نا، او بی بی میری بہن، میں اوہو جیہا لمبردار نہیں۔ اللہ دا ناں ہے، میرے تاں گوڈے چ شے کوئی ایویں دی پئی آ۔ توں میری بہن ہے۔ سائیں تیرا جاوید میاں داد ہے، میں نہیں۔ کی ہو گیا جے ہک لت چوں ایں ٹردا ہے، لیکن میں تے تہاڈی مرضی نال تے نال ویاہ کیتا، مینوں تاں پسند ہی نہیں سی اے۔ میں پسند ہاں؟ ہور کی؟ ماشاءاللہ، ٹھرا اپنی بہن توں۔ اوئے اقصیٰ، آ وی جا، اللہ دے بندے، کدھر گئی ہے؟ بچے روندے پئے، موٹر نہیں کوئی لنگھدا آ گیا۔ پتہ نہیں کر جاندا بندہ۔ پتہ نہیں اے اوتھے جا کھلو رہی ہے۔ ہاں، کھلو رہی ہے۔ بسم اللہ، بسم اللہ، السلام علیکم۔ ہاں، میں میری زبانی میرے نال لڑدی۔ ہن تاں میں اپنی کناں نال سن لیا۔ کیہڑی کار؟ باجے چھوڑے۔ پریڑے ہو۔ اے دسو، تساں تاں بہنا دوویں باہر۔ ہک او اندر بیہن دے انہاں نوں، توں ادھر بہہ جا۔ اللہ خیر ہے، کوئی نہ، نمبردار نے گولی ہے، خیر ہے، بھرا ہے، اے نمبردار دا رولا کوئی نہیں ہے۔ کوئی نہیں، کوئی نہیں، اپنا گھر ہے۔ اے ساڈا بھرا ہے۔ ہن دسو مینوں، ہن میں آیا بیٹھا۔ کی دساں، اے نمونہ کم تے ہی نہیں جاندا۔ اینوں جنا واری بھیجو جاندا ہی نہیں ہیگا، میں اوتھے کی کراں فیر؟ سن لے، توں تاں بھینا محنت کر کر کے تھکا پیا۔ آہو، ویہندا پیا حال اے، میری ویکھ لو، حال ہی نہ پوری حالت ویکھ لو، کپڑے پانے نہیں، استری کر کے دتے ہوئے، اوہی پائی رکھنے نیں، مشک دا مریا پڑیا رہنا۔ کپڑے نہیں پانے، اونج کہنا جی میں کم تے گیا۔ اچھا، چپ کر۔ نمبردار دی کم۔ اوئے، ہک منٹ چپ کرے نا۔ میں علی عمران صرف فیصلہ مکینا تھے۔ اے دس تو، کپڑے تیرے میں پا لواں تے میں وی محنت کش بن جاساں، میں وی رنگدار بن جاساں۔ نہیں، نمبردار دی کردا میں گھر ہر شے خرچہ میں نہیں کردا پیا، کما کے جیہڑے میں ہاں، اے خرچہ کردا پیا وے، کیہڑے خرچے کیتے نیں، مینوں وکھا سہی۔ چپ تاں کرو۔ جیہڑے پیسے انہاں میں لے کے دے چھڈدا نمبردار دی دین، جیہڑا گھر دا خرچہ۔ اچھا، کوئی گلاں نہ کرنا، اٹھ کے چاہ پکا جا کے، چل۔ نالے برتن وی دھو جا کے، نالے اینوں چھلنی چ پا کے فیڈر دے۔ چل اٹھ جا۔ اچھا رے، تیرا مجازی خدا۔ کوئی میرا مجازی خدا نہیں ہیگا۔ مجازی خدا نہیں، میرا مجازی خدا۔ ہاں، پر دونوں میں تو میں چل، لنگی چ پا کے آ، چل۔ جلدی کر، اٹھ۔ اے دس مینوں۔ ہن تیری ہو گئی تعلیم مکمل۔ ہاں۔ ہن کوئی تیرے تعلیم آئی ہے، ویکھے نا، ہاں۔ پتہ لگدا پیا لمبراں دا بال ہے۔ میری حالات دے پٹھا کر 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 کے میری، مینوں کچھ دیندا لمبو؟ ہیں؟ نہیں۔ میں کمیاں توں ہی بھیڑ لگدا۔ ہن میں تینوں باہر گھلوں ہاں۔ گھروں باہر گھلوں یا ملکوں باہر گھلوں ہاں؟ ملکوں باہر۔ اللہ اللہ۔ کہ جیہڑا تے اتھے لایا نا، ہن میں تیرے چوں حاصل کراں۔ 1.5 کروڑ روپے تیری پڑھائی تے لگا ہے۔ 1.5 کروڑ؟ جی ہاں۔ توں اگلے دن مینوں پیا آہنا بھئی میرے اتے کیتا کی نے؟ 1.5 لکھ روپے تیری سالانہ فیس بھریندا رہیا۔ تے باقی خرچے تے مڑ گین کوئی نہیں۔ جیہڑا توں اے کورس مکمل کر کے آیا نا، آ پروفیسر والا جیہڑا نا، میں پروفیسر لگنا ہے، پروفیسر، ہیں؟ اے پروفیسر تے میرا 50 لکھ لگا ہے۔ ہن میری گل سن۔ ہن توں جدوں جانا نا باہرلے ملک، ہاں۔ تینوں میں کینیڈا گھلدا پیا۔ کینیڈا۔ کینیڈا۔ اوتھے میں گوریاں نوں نہیں ویہندا رہنا، ایدوں آدوں۔ اوتھے محنت کرنی ہے۔ توں بے فکر ہو۔ تے ایندا بن کے آونا ہے۔ جیہڑا ساڈے شریک بیٹھے نا سارے، پتہ لگے بھئی انہاں دے کول پیسہ آیا کدوں ہے؟ اللہ، توں ویکھیں تے سہی، اک واری مینوں گھل کے ویکھ تے سہی۔ پر او پروفیسر دے اتے 50 لکھ روپے تنخواہ بندی پاکستانی۔ 50 لکھ؟ 50 لکھ۔ ایہہ 3 مہینے چ اپنے جیہڑے 16 سال میں توں خرچہ کرائے نا، ایہہ 3 مہینے میں تیرے کول وصول کرنا۔ بس ٹھیک ہے، توں مینوں گھل بھلا۔ ہاں۔ آئے، کئی دو کدے نال کیوں ہویا ہے؟ بسم اللہ، بسم اللہ۔ پریڈ امین سراندی وال بواویں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایتھے آ، میرے بھرا دے کپڑے ترکائی۔ ٹھیک ہو؟ بہو۔ ہور سناؤ جی، ٹھیک ہو؟ ایہہ دسو بھئی اسی ہر گھنٹے بعد بیمار ہو جاندے ہیں۔ نہیں، میرا تاں پچھنا حق بندا، تسی ساڈے نمبردار ہو، ساڈا پچھنا فرض بندا ہے تہاڈا۔ لمبردار ڈھیر بیمار ہوندے نے۔ نہیں، مڑ ادب ہوندا ہے نا، ادب، ادب، ادب۔ اچھا، ایہہ دسو نمبردار جی۔ ایہہ دس آیا کیویں؟ کجھ کھاونی پیونی؟ پریڈ ہو پہلے تھوڑا جیہا رنگ پہلے نا۔ پلیت ہاں؟ او پلیت نہیں، میں تاں آیا جی۔ کیویں سوانی نویں کپڑے کڈھ کے دے چھڈے، شکر ادا پیا کردا۔ چلو، بہتر ہے جی، ہور تاں پریڈ کر لو۔ کدھر لگا ہویا کام تے؟ میں اتھے چودھری دا رکشہ رنگ کردا پیا۔ انہاں نوں کوئی دعا لیا کر، مایا بول ہویا وے، ماشاءاللہ۔ اے نواں سوٹ عید واسطے رکھیا ہے جی، ایویں پا کے آ گیا۔ شاباش۔ مطلب ہے کہ عید واسطے کہ جیہڑے کم کم والے اس تو بیٹھ اس سے۔ ہاں، وہی نہیں ہے نا، تے عید واسطے ہے نا، کم والے دوئے تلے دا ہوندے نا۔ جا توں گھر ہو۔ بھرجائی نال تینوں روٹی شوٹی دیوے، روٹی شوٹی کھا کے نا، تے چڑھ جا چنیوٹ ہو۔ اوتھے تیرا پاسپورٹ بنیا پیا ہونا ہے۔ او چا کے تے ہٹن دی وی کریں۔ ہاں، چا لے۔ دس او، تیز پتی والی پتھے یا مٹھی والی، تیز مٹھا ہووے یا مصری پوا دیواں، کیہڑی پتھے؟ بداماں وی بنوا لواں چا تیرے کول۔ اے تاں کرو، بڑی گل ہے جی، گھر اگے ہو، تینوں پتہ ہے۔ لتراں نال جے روٹی وی ڈھیندی ہے، تے ایتھے تاں تہاڈے کول ہی کش ول جڑدی ہے۔ جی، لتراں نال چا کے ہور آ جانے آں۔ ہاں، لتراں والی ڈھینی ہوندی شاید۔ اے او مصیبت چ گل پائی نے، پر نہ تساں نے چھڈیا۔ اے دس او، او کہندو بابا، او تینوں بلادری کوئی دیندا پیا؟ ایڈی سوہنی تینوں میں کڑی لے کے دتی ہے۔ میں آکھیا او جانے پہ چلو، نویں جنہاں دا جہد ہو جاوے، دو بال وی ہو گئے نہیں۔ گل کر توں پہلے توں۔ نہیں، دو بال ہو گئے، میں سارا دے کم تے ہونا، راتی میں آمنا جے 4-4 بجے کول تے 3-3 بجے آمنا واں۔ تے او وی اگوں آمنا تے عرش ستی ہوندی، میں ایں سائیڈ تے منجی چھک کے سمنا واں، سویرے اٹھیا تے کم تے۔ اے دسو، گلاں تے کرنیاں مینوں آ جاندیاں نو۔ کی ہن جا کے تانوں جناب والا گھر سواونا ہی میں؟ نہیں، او تاں گل صحیح ہے، نمبردار جی، ہن کوئی گھر عزت وی ہووے تاں گھر عزت ہی کائے نہیں، اللہ دے بندے، اوتھے جانا، ہن کی کرے بندہ؟ عزت دی تانوں مطلب ہے کہ اساں سکھاونی ہے، بچی ہونی۔ اے تاں تساں اے بڑا غلط کم کیتا، وی ایڈی سوہنی سوانی لے کے میں دتی نے۔ او جیڑا بندہ آندا لگدا ہے نا، بوہا کھڑکائی کو دیندا ہے۔ اندر ودا ہے، جے ودا ہے، اساں رنگ کراونا ہے، کدوں؟ اور 6 مہینے ٹھہر جا۔ کاروبار ہے، برکت پئی ہے کہ کوئی نہ؟ ایں برکت ہوندی، اللہ دے بندے، سوہنی جی۔ پہلے تو بہتر آیا تھا، میرا کم کوئی نہیں، کم کوئی نہیں۔ یہ ہن بوہا کھڑکیندا ہے، تھوڑا لاما لے کھلوتا ہے۔ نہیں، ہن دیکھو نمبردار جی، کم انہاں 6 مہینیاں بعد کرانا، تے سوانی کو میرے کو آ کے پچھدے، میں دیہاڑی انہاں 4 بجے ٹکردا ہاں۔ چل گھر میں گاں ہوندا پیا، میں انہاں کو پچھدا۔ ہاں، او نہیں تے کوئی نہیں نا، میں جدوں وی آنا کوئی نہ کوئی بیٹھا ہوندا، کوئی چاہ پیندا بیٹھا ہوندا، کوئی بوتل پیندا، مینوں گھروں دے نا پانی وی نہیں ڈھیندا۔ بس دے بوہے تے مہمان اندر آندے تے جا۔ کم والے تاں نہ باہر نہیں ٹکرن گے، ہن مہربانی کرے آوے آئے۔ میں آندا پیا ہن۔ ٹھیک۔ میں تو شکلوں ہی نامرد جیہا لگدا ہے۔ تے ہن انہاں لوکاں آ کے چاہ پانی پینا تاں ہے ہی نا۔ اج پتہ کرنا ہے سوانی کولوں بھئی کی گل ہے، کی بات ہے۔ جا نمبردارا، تیرا ککھ نہ رہوے، تیری بیڑی اے پانی پے جاوے، تیرے یب تے میں پا چھڈے۔ مصیبت تاں بلا میرے تے۔ گل دس، توں لمبردار نوں بلا کے کیوں لے کے آیا گھر؟ میری بےعزتی کران واسطے؟ نمبردار، او میں انہوں جا کے گھر چکر ہے، تو نہ گھر چکر نہ۔ آئندہ اونوں بلا کے لینا، میں پیکے ٹر جانا ای، میں تینوں دس دواں۔ فیر مینوں نہ آکھیں کہ کیوں گئی ایں۔ بچے وی سانبھیں تے اپنے آپ نوں وی سانبھیں۔ چنگا نمبردار میں لیاندا گھر، کوئی تاں او پتہ نہیں کی پٹی پڑھا جاوے، او میرے گل۔ نہیں تے تو ایویں آکھیا نا، میں علی عمران دا بھرا لمبردار دا، گڈی ڈکو نہ ڈکدے، تو مڑ گل کرے ہاں۔ او بے عقل آ، کل تو میں باہرلے ملک جاونا ہے، اتنے خرچے کیتی کھلوتا، لعنتی آ، عینک لاہ وے نا، عینک لاہ۔ بے عزتی کیتی کھلوتا عینک دی۔ ہن میں کیڈی سوہنی پئی لگدی۔ میں تیرا ناں لیندا ہاں، نہ ڈکدے، میں کی کراں؟ مینوں چک کے بندے، میں اوندے گل کر رہا۔ ہن آ میرے نال، ہن میں تینوں چڑھا کے انہاں ویہنا میں کیویں نہیں چڑھائیندے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بھائی جان، کدھر آئے؟ رکشے رنگ کرو مارو، میں نہیں بھائی جان، تسی چلو جاؤ، میں ہور مسالے میں تے اتھوں کرانا ہی کوئی۔ یار، میں گھر گل سنن گیا یار، ناراض نہ ہو۔ ہر ویلے ڈرامہ بنایا ہوندا، میں نہیں کریندا تے۔ یار، گھر میں گل سنن گیا، بیگم میری سدیا ای۔ توں مہربانی کر، میں کوئی نہیں کرانا تے۔ یار، اللہ معذرت یار۔ نہیں بھائی، ہن ڈرامہ بنایا ہویا ہوندا۔ یار، ہن 10 منٹ تے نا تیار ہو جاندا یار، نہ۔ نہیں بھائی جان، میں کوئی تے تو کراؤ کوئی۔ ہاں، ہنے ویکھ، ڈیلی کائیں لگنی، 5 منٹاں تے رکشہ رنگ ہو جانا لگنا۔ نہیں بھائی جان، توں رکھے نہ چا، توں ڈرامہ بنایا ہویا ہوندا۔ چل پر وگ جا۔ بھائی کر دینا یار، تھوڑی دیر۔ تے تک جیہڑا پیسے تیرے ابے نے مینوں دینے سن۔ تے جیہڑا ہن میں 2000 دے کے آیا۔ او میں میک اپ لے آئی ہاں، میں تینوں پہلے نہیں سی دسیا، میرا میک اپ خراب ہو گیا، کتے ختم ہو گیا، کجھ تے تیریاں بھیناں چا کے لے گئیاں۔ او مینوں 2000 روپیہ دینا، جلدی کر، مہمان آئے نے، جلدی کر۔ میں ہن تاں دے کے آیا دو۔ میں 2000 روپیہ میں میک اپ لے آئی ہاں، تینوں ہن نہیں دسیا، ہور توں کی کرنا ہے؟ ہلا میں رکشے رنگ کر، میں لے کے دینا۔ مہمان آئے، مہماناں نوں میں کی تیرے منہ نوں جا کے انہاں نوں وکھاواں کہ ہن او اوتھے کرے گا رنگ تے تاں پیسے دے گا؟ او اگے 2000 او جیہڑا میں تینوں دے کے ہن او میں میک اپ لے آئی ہاں۔ ہلا ہن میں دینا، مہینہ تے میں ہنے دے۔ تے مڑ مہماناں نوں میں کی آکھاں؟ ہلا میں توں ادھاری کش لے کے گھر۔ مڑ جا، جلدی کر، مینوں لیا کے دے، جلدی کر، سپیڈ لا۔ ہلا میں گھلدا واں جائے نا، توں گھر ٹر چل، تے گھروں باہر نہ نکلیں، تیں گھر ہی باویں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی نمبردار جی، سناؤ کی حال ہے؟ بے حال ہاں۔ کوئی چاہ چو آکھو، میرے گھر کوئی بوتل آکھ۔ ساڈے واسطے جان ہے، چاہ بوتل دی کیہڑی ہے؟ چاہ بوتلاں ڈھیر ساریاں، حکم کرو۔ ہاں، ہن سوانی سدھی ہے؟ سوانی ہن ہالے تے تاں بالکل ٹھیک آئی۔ او یار، باجو، اسی جی گل پئے کرینے۔ کی مسئلہ ہے؟ ماردا ہے۔ ماردا ہے۔ کر کر۔ نہیں، منہ تے ماری کر محلے والے بالاں نے۔ تے بے غیرت ہو۔ ہلا، اے دس، ہن سوانی لائن تے آئی ہوئی؟ یا اگے نالوں تاں جے ہے نا، بڑے پیار نال بولدی چلدی ہے۔ ہاں؟ بڑے پیار نال بولدی چلدی ہے۔ میں لے گیا منہ تویز او۔ ہاں۔ او تہاڈے بوہے دے اگے دبے۔ اچھا۔ میں کہیا امید اللہ نال ہن جیہڑا ہے نا تیرا مسئلہ حل ہو جانا۔ ہے نا؟ ہاں۔ اچھا۔ ہن تاں دعا ہی دینی ہے توں۔ نہ، اے تاں مڑ گل ہے، توں نمبردار ہو ساڈا جے نا، تے اگے ہی توں تیرا خیال کردے آں تے۔ ہاں۔ ارے ہن دسو کی شکا تپی تو؟ دھکے۔ او تاں تسی اگے لیندے پئے نا، ساڈے کول کی شکا تپی تو، میں کی منگواواں؟ دو پیکٹ ٹک ٹاک منگا لا۔ کیا ہے؟ ٹک ٹاک۔ ہاں، ٹک ٹاک۔ ٹک ٹاک بسکٹ ہو۔ ایک سپر ٹک بسکٹ ہو۔ ٹک ٹاک۔ اچھا، ٹک ٹاک۔ ہاں۔ اچھا، ٹھیک ہے۔ تے دو منگا لا سپر دے۔ جی ہاں۔ ایک اوپر دا۔ ہاں۔ ایک بڑے رنگ پرا کر کے نہیں ہے۔ او نمبردار نہیں، تم دا تہاڈے اتے۔ اچھا، ایہہ میرے کول کی قصور؟ او اے نمبردار دی اے وی حیا کردا جویں اسی کردے آں۔ ہلا؟ ہاں۔ تے ایک منگا لا ریو۔ ہاں۔ ایک منگا لا کیٹی۔ اچھا۔ آ جیہڑا مٹھا ہوندا، چینی لگی ہوندی ہے ایہدے اتے۔ اے سارے آپ ہی کھانے نے؟ نہیں، گواڈی کھانا ہے، مہینے ماہ رمضان نہیں چھڈدا پیا۔ آپ ہی کھاونے نو۔ تے اتنے میں کی کراں؟ تے 1.5 کلو دودھ پتی بنوا لا۔ ٹھیک ہے جی۔ ہاں، تیرا میں بہوں ویکھنا کم سکھیا ہے۔ ہاں، اے تاں گل ہے، ہن تاں گل جاننا تاں قسم اتنا پیار کردی ہے نا، ہن تاں پیار نال بولدی چلدی ہے۔ ہلا؟ لمبردار جی۔ جی۔ رکو ہن۔ او راہ تے ڈکن لگ گئے سن۔ میں ہن تہانوں ڈک وی نہیں سکدی۔ حکم کرو جی۔ میں آکھیا تہاڈی گل ہن میں اپنی عقل چ بٹھا لئی اے۔ شکر تے الحمدللہ، میں تہاڈے چ عقل آ گیا۔ ہاں، میں آکھیا میری وجہ تہاڈی نک نہ کٹی جاوے۔ اے ویکھ۔ نہیں، میں اے نہ کرو میرے نال۔ اے نک میرے دوبارے کوئی سوچی، میرا نک نہ کٹاویں۔ نہیں، نک نہیں میں کٹاندی، ٹھیک ہے نا؟ تے میں آکھیا کہ انہاں نے مینوں بڑی مان نال تے بڑی عزت نال مینوں او گھر چ بٹھایا وے، ٹھیک ہے؟ اس لیے میں آکھیا چلو جویں او آکھدے نے میں کر لینی۔ شاباش ہے، شاباش ہے۔ ہاں۔ ایتھے مینوں نا نسلی پیو دا خون لگی ہے، نسلی پیو دا۔ مینوں الہام نہ آوے۔ نہیں۔ کیوں؟ میں جدوں اینوں رشتہ لے کے دتا نا، ہاں۔ میں آکھیا نگھی تے چنگی چھوہر ہے۔ ہاں۔ جے توں اج میں گل کیتی ہے نا، مینوں نا توں ڈھیر پیاری پئی لگدی ہے۔ ہاں، میں آکھیا کہ مڑ او آکھن گے میری انی جی وی نہیں سو گل منی۔ نہ، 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 نہ۔ شاباش ہے۔ جا، ٹھیک ہے، گھر لگی جا، بھرجائی بیٹھی ہے۔ اونوں وقت کپ چاہ دے نا، ملائی مار کے دو ترے بادام پا کے دے، تیرا ہور دماغ کم کرے۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ ٹھیک ہے پھر۔ ٹھیک ہے، جا۔ چنگا بندہ رہ جائے نا، باہروں وی، گھروں وی لتر تے باہروں وی لتر۔ آپ پرنا کے تے مڑ آندے پئے نی، توں ایں کر دینا تے او کر دینا۔ اے سوانی وی لے کے دتی ہے انہیں۔ کدے نمبردار آپ تے نہیں ٹھرکے ہوئے ہوندے تے کدے۔ سدیندا تے بہن ودوندا ہے، ایویں غلط ہیں، توبہ، توبہ، اللہ پاک معاف کری۔ میری سوانی ہے نہیں۔ میری ایک سن گل۔ ہاں جی۔ ایہہ تیرا سائیں ہے۔ ہاں۔ اج ایہنے کن کولر رکھی کھلوتی ہے۔ آہو۔ توں بھاویں تے شام تک کھلوتی رہو۔ کیوں؟ او آندی نورے نائک گدے۔ ہاں۔ اوندی مہار نپی ہوئی آ توں۔ تے سدھا ایں باہر چودھریاں دے کماد نوں سدھا ہویا گدھیاں نوں، پٹھے تساں مار رکھے ہویا۔ ہاں۔ کوئی نہ۔ نہیں، کوئی نہ آکھیا۔ تے او کیوں کتے لے کے جاندا پیا؟ ہیں؟ ہاں، میری سن گل، ایندے چ کوئی نوں فائدہ۔ آ تیرے بالاں نوں میں سنبھال لیساں گیا، تے تینوں وی۔ توں ایندے کول لو طلاق، تے میرے بھرا نال نکاح کر لا۔ ہیں؟ ہاں۔